قرآن پاک اندر کئی ایک مقام ایسے نے جتھے اللہ تعالیٰ نے والدین دا یعنی مائی باپ دا ماں پیو دا ذکر اپنے ذکر نال جوڑ کے اللہ نے کیتا ہے. ایک مقام نہیں کئی مقام. علماء بیٹھے نے پوچھ لو اللہ اکبر کبیرہ. حضرات کئی مقام ایسے پہلے اللہ نے اپنی عبادت دا ذکر کیتا نال ہی ماں باپ دی خدمت دا ذکر کیتا ہے تاکہ دنیا نو پتہ چلے پیدا کرنے والی ذات اللہ دی ذات ہے, پالنے پوسنے والے ماں تے باپ نے. کوئی اپنے ماں باپ دی بے قدری نہ کرے, کوئی اپنے ماں باپ دی بے قدری نہ کرے, حوصلہ شکنی نہ کرے. اللہ اکبر کبیرہ. جنم دیتا ہے تے ماں نے, سارے بولو جنم دیتا ہے اے لفظ ماں نا, ماں کو آنا سوکھا ہے تے بڑھنا ذرا اوکھا ہے. 49 والوں کتنیاں ماواں جو ماں بن دیاں بچے نو جڑ دیاں موت دی آغوش اندر قبری سو گئی. ایک نہیں ہزاراں ماواں ایسیاں جو ماں بن دیاں اللہ دے سپرد ہو گیاں. معلوم ہوتا ہے کہ ماں جان جوکھا اندر پا کے اے لال جڑے نے, ماں نے موت دا دروازہ ویکھ کے اے لال جڑے نے, ماں نے موت دی اکھاں وچ اکھاں پا کے لال جڑے نے. اور باپ جو محنتاں کردہ رہا اولاد واسطے, مزدوریاں کردہ اولاد واسطے, مشقت کردہ ہے اولاد واسطے, جان کھپاندہ ہے. نہیں بولے نہیں بولے. باپ کھپ دے کدے واسطے؟ اولاد واسطے. ادھی رات اٹھ کے سپاں دیاں سریاں مد کے فصل نو پانی لاندا ہے باپ کدے واسطے؟ اپنا پاکستان چھڑ کے دوسرے ملکاں چ مزدوریاں کردا ہے. بولو بولو اولاد واسطے. حضرات ماں بھی مشقت کر دیے باپ بھی. اچھا یار گل سنو, یاراں دا بڑا خیال کردے نے, کڑھائیاں کھواندے نے, پیزے تے برگر کھواندے نے, یہ میرا یار ہے, میرا اے فرینکلی یار ہے. اے یار تیرا کدوں دا بنیا ہے جی اے میرے تے جان قربان کردا ہے. اچھا لیا تینوں پتہ ہی نہیں. سب تو زیادہ تیرے نال مخلص تے سب تو زیادہ تیرا احساس کرنے والے وہ تے تیرے ماں باپ نے. تو دنیا تے آیا بھی نہیں سے, 49 والے کن کھول کے سن لے, تو جمعیا بھی نہیں سے, تیری ماں تیری ادو بھی خیر خاص. اب پتہ نہیں کنوں کہٹا پیکج لا کے تے کھچا مار کے آخر تے ہولی جے کہندا چلو اپنا خیال رکھنا. بڑا ٹھلا جا منہ کر کے کہنا اپنا خیال رکھنا. انہیں تینوں جنے ہیں, انہیں تیرے جنم دیاں تکلیفاں برداشت کیتیاں نے. اے پیار دیاں گلاں انہوں کہہ جنہیں قدمہ تھلے اللہ تیری جنت رکھی ہے. ساری دنیا تو زیادہ مٹھیاں گلاں انہاں نال کر جنہاں نے تیری خاطر جان تکلیفاں چپائی ہے. وہ کون نے؟ ادھے بول دے نے, ادھے پتہ نہیں زمین چو اگے نے. سب تو زیادہ مٹھیاں گلاں انہاں نال کریا کرو جنہاں نے تینوں جمعیا جایا پالیا پوسا. بندے جدو تو ماں دے پیٹ اندر سے نا, ماں دے پیٹ اندر پیدا نہیں سے ہویا لے, دائیاں نے کیا انج دا کھانا ہی انج دا نہیں کھانا. اللہ دی قسمیں وہ کھان چ بھی احتیاط کرن لگ پئی. دائیاں نے کیا پوڑیاں نہ چڑھی, وہ بیچاری پوڑیاں چڑھنا چھڈ گئی. دائیاں نے کیا انج نہ کری, وہ جویں سیاںیاں بیبیاں کہندیاں گئیاں تیری ماں ہوئے. پتہ چلیا تو جمعیا بھی نہیں سے, تیری ماں تیری ادو بھی خیر خاص. اللہ اکبر. ایویں نہیں اللہ دا قرآن اعلان کردہ. توجہ میرے ول جا کے سن لے, ہوشیار ہو کے سن لے. میرے ویر شیر محمد لاہوروں آئے نے, اللہ انہاں دی زندگی چ برکت کرے تے انہاں دی الجھناں ساری اللہ دور کر کے سارے معاملے حل کر دے.
بڑیاں میں تقریراں دی مسجد کر کے آیا. یہ میرا بہت پیارا ویر ہے. حضرات بھائی عمر دراز واسطے دعا کرو اللہ نیک پتر دے. او دے حقیقے دے جلسہ کران گے. حضرات گرامی توجہ فرماؤ ذرا. مالک دا قرآن کی کہہ رہا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ ذوالجلال نے فرمایا اے بندے تیرے رب دا فیصلہ ہے, تیرے مالک دا فیصلہ ہے, تیرے کریم دا فیصلہ ہے. اللہ اللہ کسی دنیا دی کوڑ دا فیصلہ نہیں, یہ دنیا دے کسی چھوٹے موٹے جج دا فیصلہ نہیں, یہ ساری کائنات دے رب دا فیصلہ ہے. اللہ پاک دے علاوہ کسی دی پوجا نہیں کرنی, اللہ دے علاوہ کسی دی عبادت نہیں کرنی. اللہ اللہ اس اللہ دی بندگی کرنی ہے, اس مالک دی بندگی کرنی ہے جن نے پوری کائنات نو بنایا ہے. اللہ اللہ کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے, کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے. تھمیا بغیر آسمان نو ٹھکایا ہے, تھمیا بغیر آسمان نو ٹھکایا ہے. پانی اتے دیتا ہے زمین نو بچھا, مومنہ توحید والا مسئلہ پکا. ایک کولو مانگ سر ایک نو جھکا, مومنہ توحید والا مسئلہ پکا. اللہ اللہ اوکھے ویلے نبیاں نے اللہ نو پکاریا, اوکھے ویلے ولیاں نے اللہ نو پکاریا, اوکھے ویلے نبیاں نے اللہ نو پکاریا. ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا, رب دے قرآن اتے نظرہ ٹکا, مومنہ توحید والا مسئلہ پکا. اللہ اللہ مالک کائنات نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا. عبادت کرنی ہے تے اللہ دی کرنی ہے. اللہ اللہ رکوع کرنا تے اللہ دے سامنے, سجدہ کرنا تے اللہ دے سامنے, چڑھاوا چڑھانا تے اللہ دے نا دا, منتاں منوتیاں اللہ دے نا دیا, سوراں پکارا اللہ دے نا دیا, سبیلاں لانیاں تے اللہ دے نا دیا, دیوے بالنے تے اللہ دے نا دے, بکرے چھترے تے اللہ دے نا دے. اللہ اللہ ہر قسم دا بندارہ بننا تے اللہ پاک دینا دا. پہلے اللہ نے اپنا تذکرہ فرمایا, نال فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا. اپنے والدین دا ادب کردیا رہنا, نیکی کردیا رہنا, احسان کردیا رہنا. مسلمان نے گل دھیان نال سن لو, 49 والو گل دھیان نال سن لو, دوسرے تے ہاتھاں چھوڑ والو اللہ تہاڈا آنا قبول فرمائے. اللہ اللہ توجہ فرماؤ ذرا. ہر بندہ چاہتا ہے اللہ میری روزی فراغ کر دے وے, ہر بندہ چاہتا اللہ میری عمر دراز کر دے وے, چھیتی موت نہ ہے, کدے رزق دی ٹوٹ نہ ہے. ہر بندہ ہی چاہتا ہے روزی اندر بھی برکت ہوئے, زندگی اندر بھی برکت ہوئے. کیوں بھی انجی ہے؟ امیر بھی چاہتا ہے, غریب بھی چاہتا ہے روزی چ بھی برکت ہوئے, زندگی چ بھی. اب بولو مرو مدینے جا کے. ہر بندہ چاہتا ہے روزی چ بھی برکت ہوئے, زندگی چ بھی اللہ رزق فراغ کر دے وے, عمر دراز کر دے وے. ہر بندہ چاہتا ہے, ہر بندہ چاہتا ہے. اللہ اللہ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے اللہ پاک روزی فراغ کر دے وے, جیڑا بندہ چاہتا ہے اللہ عمر دراز کر دے وے, فَلْيُبَرِّ وَالِدَيْهِ. اس بندے نو چاہیے اپنے ماں باپ نے نیکی کریا کرے, اپنے ماں باپ نو سکول پہنچایا کرے, اپنے ماں باپ دی عزت کریا کرے. اللہ اللہ اس واسطے میں اپنے لفظ اندر کہنا چاہنا جے لوڑ تینو بندیا سخ چین دی کریا کر خدمت والدین دی. اللہ اللہ لوڑ تینو بندیا, لوڑ تینو بندیا سخ چین دی کریا کر خدمت والدین دی. اللہ اللہ جملہ بڑا پیار والا ہے. کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقت دے نال.
اللہ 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 توجہ فرماؤ توجہ فرماؤ اللہ جنہ دے ماپے زندہ نے زندگی چ برکت کر دے صحت چ برکت کر دے سکون چ برکت کر دے اولاد نو خدمتگار بنا دے اللہ جنہ دیا ماواں ٹر گئیاں باپ چلے گئے اے میرے مولا جنہ دے ٹر گئے قبرہ جنت دے باغ بنا دے رانا جمیل تے انہ دی اہلیہ اللہ قبرہ جنت دے باغ بنا اللہ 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 توجہ فرما جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں کار والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال کیتا اے پیار نالے کیتی اے سنبھال کیتا اے پیار نالے کیتی اے سنبھال جاچ جنہ دسی تینو رہن سہن دی لوڑ تینو بندیا جے سخ چین دی کریا کر خدمت والدین دی اللہ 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 ایک جملہ اور سن لو والدین اگے لسرا چکایا کر تو اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو چار جماعتاں پڑھ گیا ہے ابے دی اکھا چکھا نہ پایا کر چار جماعتوں پڑھ گیا ہے ماں نو کوریاں نہ پایا کر دڑکے نہ بٹھا دیا کر چاڑ کے نہ بٹھا دیا کر والدین اگے لسرا چکایا کر تو ایویں اکھیاں چ اکھیاں نہ پایا کر تو جی جی کر کے جی جی کر کے جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی لوڑ تینو بندیا جے سخ چین دی کریا کر خدمت والدین دی اللہ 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 جے ناراض کر بیٹھا ہے جے خفا کر بیٹھا ہے اللہ اللہ جے ماپیاں دا دل دکھا بیٹھا ہے آجا کاری خالد مشورہ سن لے ماپے جے ناراض لے منا لے دوستا جب پھیا پیار نال پالے دوستا ماں پہ جے ناراض لے منا لے دوستا جب پھیا پیار دیا پالے دوستا پھر کی ملے گا جنتا چو کوٹھیاں بنا لے دوستا جنتا چو کوٹھیاں بنا لے دوستا عادت بنا لے ادب نال رہن دی اللہ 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 وبالوالدین احسانا والدین ہمیشہ نیکی کریا کر والدین ادب نال پیش آیا کر بدتمیزیاں نہ کریا کر ماں باپ دے گلا پھاڑ پھاڑ کے نہ بولیا کر ماں باپ اگے شوخا نہ بڑھیا کر ماں باپ اگے وڈا سیانا نہ بڑھیا کر اللہ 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 اے سیانت دی پاگ اپنے باپ تے رکھیا کر اللہ اکبر کبیرہ جے چاہے کہ میری آن والی اولاد میرا ادب کرے تے میری خدمت کرے آج ماپیاں دا نوکر بن جا وچ جا ماپیاں دے سامنے اللہ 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 میرے پاک نبی جناب محمد سارے نہیں بولے یار ایک باری پھر پڑھ لو اور تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت شان والدین رحمت والدین حضرت محمد خالد مجاہد صاحب حضرات توجہ ہے میرے پاک نبی جناب محمد آپ دا نام آئے جھوم جایا کرو محبت دا اظہار کرو صلی اللہ علیہ وسلم اللہ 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 کون میرا نبی کون میرا محبوب دل جان جدے نا لونائی او دا نام محمد سونائے یا اللہ میں تیرے نبی دی تعریف کر رہا جڑا نہ بولے انہاں دا تماکو چوری ہو جائے اب بھائی شیر محمد تو کرایہ پار کے ہے دل جان جد جنہوں لوڑے لے سکتا پر سکتا نہیں پینیاں دل جان جدے نا لونائے او دا نام محمد سونائے
اے علماء دا بھی خادم ہے تے میرے مدرسے دا بھی خادم ہے، شیر محمد بھائی عبدالغفار، اللہ پاک انہوں نے برکتاں عطا فرمائے۔ حضرات توجہ فرما، جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، دل جان جی دینا لاؤنا ہے او دا نام محمد سونا ہے۔ اللہ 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 انج رکھیا رب نے نہ چڑ کے گیا کمب براق بھی نہ سن کے، انج رکھیا رب نے نہ چڑ کے گیا کمب براق بھی نہ سن کے، آقا ورگا بھلا کوئی ہونا ہی اونا ورگا بھلا کوئی ہونا ہی جیدہ نام محمد سونا ہے، جیدہ نام محمد سونا ہے۔ میرے نبی دیو پروانے ہو، میں سرکار دیئے دو طریفہ کر کے بات کے چلانا، توجہ فرماؤ ذرا۔ کیوں بیس پہ کر دیو شالاتے انو صدیا رب اسماناتے، کیوں بیس پہ کر دیو شالاتے انو صدیا رب اسماناتے، انو صدیا رب اسماناتے، جیڑا فل کدہ بڑھیا پرونائی، جیڑا فل کدہ بڑھیا پرونائی او دا نام محمد سونائی۔ اللہ واللہ اللہ بڑے پیار والا جملہ ہے سورہ کی اندر۔ او میاں مٹھو سو گیا جے، اٹھ پہ کوئی سخنہ تو نہیں آیا؟ حضرات گرامی تو کوئی نہیں، بچائے نیند آئی جاندی حضرات، پر فرینڈ سیٹ دے کوڑ نہیں سائی داندا، نہیں تو ڈرائیور نو ہی سیٹ آج نیند آج۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، دے حشر دلوں کی رول ویسل سب یار یارانو بھل ویسل، سب یار یارانو بھل ویسل، جن کام میں اساڈ آنائی، جن کام میں اساڈ آنائی او دانا، سارے نہیں بولے او دانا محمد سوڑائے۔ اللہ کو اللہ سریکنو پنجابی اندر لے آئیے، دل حشر دلوں کی رول ویسل سب یار یارانو بھل ویسل، جن کام میں اساڈ آنائی او دانا محمد سوڑائے۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا گیا، تو جو میرے پاک نبی دی حدیث سنو، ما حق الوالدین علی ولدہما، میرے نبی دا فرمان، اللہ اللہ سرفراز بہ جا تھک جا سے بہ جا، بڑا پد کر کے جھوک دادو تو میاں باکر دے پنڈو آئے۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، اسی بندے سے آن لینے ہیں نا جڑے اپڑ در اے چوک دادو تو آئے، پائی پھر تو میرا گونڈی پھرتا، اللہ تو انہوں سلامت رکھے۔ کہ مسجدہ کی نہ ہے؟ مسجد عائشہ چاہنے والو، اللہ قیامت والے دن سیدہ عائشہ دے شوہر آمنہ دے لال دے پرچم تھلے کٹھیاں فرمائے، اللہ کملی والے دا ساتھ نصیب فرمائے۔ حدیث سنا رہے ہیں، اللہ اللہ حدیث سنو، میرے پاک نبی دا فرمان سنو۔ اللہ میں جنیاں حدیثاں روز سنانا، اللہ یہ صدقہ جاریہ میرے شیخ عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ واسطے فرما، مولانا عتیق اللہ اللہ انہوں نے عمر دراز فرما، شیخ الحدیث استاذ العلماء مولانا عبدالحلیم بھی قبر روشن فرما، میرے مربی و محسن مولانا معین الدین اللہ انہوں نے قبر تے رحمتہ برسا۔ حضرات گرامی توجہ فرماؤ، حدیث ما حق الوالدین علی ولدہما، آقا جی ماں پیاں دا اولاد تے کی حق ہے، ماں باپ دا اولاد تے کی حق ہے، ماں پیاں دا اولاد تے، چھوٹا جا سوال ہے بڑا سوال ہے، ماں پیاں دا اولاد تے آج دے پتران نے ماں پیاں نو بولن جو گا چھڑے آئی نہیں،
ابا گھر وچ بول نہیں سکدا، کوئی مسئلہ ہوئے کہندا ابا تو چپ رہ تینوں تے بولنا ہی نہیں آندا، اما تو چپ رہ تینوں کی پتا ہے۔ اے سیانا جمپیا وڈا جمپیا ہے، اور نہ ہی نہ سیدھے سادھیاں دا دل توڑیا کر، نہ باپ نہ ماں باپ نو چپ کرا کے انہاں دے کلیجے نو ٹھیس نہ پہنچایا کر۔ اللہ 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 حضرات ایک ویلا سی نا، ایک ویلا سی تیرا وچ ہی موتر نکل جاندا، ایو تیری ماں تینوں توندی سی، ایو تیرا باپ تینوں صاف کردا سی، ہن تو کہنا تانوں تے بولنا نہیں آندا، ہن کہنا تانوں ادو انہوں نے بولنا آتا سی جدو تیرا موتر کچھے چ نکل جاتا سی، ادو بڑا انہوں نے بولنا آتا سی، ہن تینوں بولنا آتا ہے۔ نہ چاڑیا کر تے نہ چڑکیا کر، میرے رب نے قرآن اندر فرمایا لا تنہرہما، خبردار ہوئے بی اے کر گئے، ایم اے کر گئے، ایف اے کر گئے، چڑکی نہ ماں پیانو، لا تقل لہما اوف، جے مائی باپ دی کوئی گل چنگی نہ لگے اوف نہیں ہو آکھنا، اوف نہیں ہو کہنا، اوف نہیں ہو کہنا، میرا رب تینوں اوف دی اجازت نہیں دیندا، میرا رب تینوں چھڑکن دی اجازت نہیں دیندا۔ اللہ واللہ اللہ گل میں کی کر رہا سا، حدیث نبی پاک دی آپ دا فرمانے عالی شان، آقا جی ماپیاں دا اولاد تے کیا دس دیں نبی پاک نے کی فرمایا ہے، اے سن لو تے دلاں تے لکھ لو، اپنے دلہ دیا میمریاں تیار کر لو۔ حضور نے ماپیاں دا حق اولاد تے کی دسیا، آپ نے فرمایا ہما جنتک و نارک، اے تیرا جنت نے، اے تیرا جہنم نے، جے خدمت کرے گا، عزت کرے گا، احترام کرے گا، اللہ جنت تیرے نام الاٹ کر دے گا۔ جے ماں پیوں نو ستائے گا، ماں باپ نو روائے گا، ماں باپ دا دل دکھائے گا، جہنم چلال کر دیتا جائے گا۔ اے تیرا جہنم بھی لے، تیرا جنت بھی لے۔ اللہ واللہ اللہ مسلمانوں آپ دھیان کر لو، آپ دھیان کر لو، میرے نبی نے راواں دس دتیاں نے، میرے آقا نے رستے سمجھا دیتے نے، اور رستہ چننا تیرا کام ہے، انتخاب کرنا تیرا کام ہے۔ ماں باپ دے سامنے بڑھ بولا، بڑھ کے بولیا نہ کر، ادب دے نال بولیا کر، احترام نال بولیا کر۔ کل جدو تو جو بڑھاپے چ آئے گا تیری اولاد جوان ہوئے گی، کل تیری اولاد بھی تیرا ادب کرے گی، کل تیری اولاد بھی تیرا احترام کرے گی۔ اللہ واللہ اللہ آپ نے فرمایا ہما جنتک و نارک، تیرا جنت بھی ہے، تیرا جہنم بھی ہے۔ آؤ آگے چلیے، ذرا اور آگے چلیے، دھیان میرے وال کرو۔ اللہ جاندا جے میں تہاڈی نیند دا بھی احساس کراں گا، میں تہاڈی تھکان دا بھی احساس کراں گا، میں تہاڈے کھانے دا بھی احساس کراں گا، بڑی سپیڈ نال تیز تقریر کراں گا تاکہ بہتیاں گلاں میں تینوں تھوڑے ٹائم سناواں۔ اللہ تہاڈا آنا قبول فرمائے۔ پوری توجہ میرے وال، پوری توجہ، سرکار دی حدیثاں میں تیرے دامن چ سجاواں گا، اللہ دے قرآن دی آیتاں میں تیرے دل دے گلدستے اندر سجاواں گا۔ اللہ واللہ اللہ بیت اللہ یاد آ گیا، خانہ کعبہ یاد آ گیا۔ 2 مہینے پہلے اللہ نے مدینے اندر تقریر دا موقع عطا فرمایا۔ اللہ سونیا پھر جی پیا کر دے، اللہ سارے جلدی بلا لے۔ آج جننے پیار والے آئے نے انہاں سارے مکے بلا لے، اللہ انہوں مدینے بلا لے۔ جڑا نہیں بولدا انہوں سورے تے پہنچا دے، نہیں بول دے پھر کسے پاسے تے کلیے نہ انہوں۔ توجہ ہے؟ بیت اللہ دا طواف ہو رہا سی، کی ہو رہا سی بولو ذرا؟ بیت اللہ شریف دا طواف ہو رہا ہے، دنیا چکر لا رہی ہے۔ طواف کرنے والے دے اندر عبداللہ بن عمر رضی اللہ تعالی بیت اللہ دا طواف کر رہے نے۔ اللہ واللہ اللہ طواف دا منظر ہی بڑا عجیب ہوندا ہے، طواف دا نظارہ ہی بڑا عجیب ہوندا ہے۔ جے مینوں اجازت دے تو میں تانوں مکہ مدینہ یاد کرا دیا، سناواں؟ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، ادھے تھک گئے کچھ ٹھیک ہو گئے۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، آپا سا راوی والا ہے، آ چناب والا ہے، راوی ٹھلا ٹھلا ہے۔ مکے تے مدینے دی
کیا شان نرالی ہے جتھے پھر دریا سونا کونین دوالی ہے اللہ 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 پیاری گل سن لو مکے تے یہ سارے میرے واسطے لے کے فیصلہ آبادی مانے تگڑے حضرات میں نے ایک باری لاہور تقریر کی تھی تو 75 روپیے کا نوٹ نواں آیا سی بھائی شیر محمد نے اینے سارے میرے نوٹ پڑھاتے میں بندہ تے چنگا بھلا تو مذاق میں نے کہو جا کر چھڑیا وہ بعد میں پتا چلے پاکستان دی نویں کرنسی آئی حضرات سنیے اللہ تنوں مکے لے جائے مدینے لے جائے رمضان دے مہینے لے جائے تے مینوں تواڈے 2 مہینے پہلے لے جائے ساڈی واری بھی کہو نا آمین بڑا پیارا جملہ بڑا پیارا جملہ مکہ شہر نرالائی مدینہ برکت والا ہے مکہ شہر نرالائی مدینہ برکت والا ہے اولا شہران دی اللہ نے اولا شہران دی اللہ نے کیتی خود رکھوالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے اللہ اللہ نی مکے دیو گلیو نی سونے دیو ڈلیو نی مدینے دیو گلیو نی سونے دیو ڈلیو تساں راج راج تکیائی تساں راج راج تکیائی جیدے موڑے تے کملی کالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے مسجد عائشہ جانے والوں امی عائشہ دے بابے دی گل بھی کر جاواں اللہ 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 ابو بکر عمر نرالے نے اے پھول خوشبویاں والے نے ابو بکر عمر نرالے نے پھول خوشبویاں والے نے میں تے جا کے آوے کے آیا اونا پھولان دے وچ ستا اونا پھولان دے کول ستا سونا باغ دمالی ہے اونا پھولان دے کول ستا سونا باغ دمالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے پھر دریا سونا کونین دوالی ہے اللہ اللہ 649 والو جڑا والا والو قسمت یا نصیب قسمت نال کٹے ہوئے ہیں پھر مقدرہ دی بات ہے پتہ نہیں دوبارہ کٹا ہونا ہے کہ نہیں پتہ نہیں دوبارہ اے توڑی اللہ نے زیارتہ کرانی ہے سی تیرے علاقے چ میرے تے فیرنگ ہوئی جڑا والے تو کھرڑیاں والے روڈ سے اپنے والوں مار کے سٹ گئے میرے مالک نے میری زندگی منظور سی میں اج دین سنا رہے ہوں میں اپنے رب نال وعدہ کیتا مولا جب تک تیری دھرتی تے زندہ رہاں گا تیری دتی زبان نال تیریاں تے تیرے حبیب دیاں گلاں کراں گا حضرات سنیے ذرا زندگی بڑی قیمتی ہے میں تے موت نو بڑے قریب تو آ کے ویکھے آئے میں تے موت نو بڑے نیڑے تو ویکھے آئے اللہ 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 قدر کرو زندگی دی قدر کرو زندگی دی آؤ لوگوں میں عرض کرنا چاہ رہے ہیں بیت اللہ دی گل کر رہا سا بیت اللہ اندر طواف ہو رہا ہے عبداللہ بن عمر بھی طواف پہ کر دینے ایک نوجوان اللہ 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 یہ موڑیاں تے بڈھی ماں سوار ہے ماں ہڈیاں دا ٹانچہ بڑی ہوئی تو جو ہے ماں وڈیری ہڈیاں دا ٹانچہ بڑی بیت اللہ دا طواف کرا رہے ہیں کہتے کہندہ امی لا زمزم دا پانی پی لے کہتے کہندہ امی لا حجر اسود نو بوسا دے لے اللہ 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 اپنی ماں نو بیت اللہ دے چکر لوا رہے ہیں
بیت اللہ دا طواف کرا رہا ہے، انج طواف کر دیا جناب عبداللہ بن عمر نال ملاقات ہو جاندی ہے، عبداللہ بن عمر نال ملاقات ہو جاندی ہے، کہندا ذرا جی رک جانا، ایک مسئلہ سمجھا جانا، ایک مسئلہ سمجھا جانا، ایک مسئلہ سمجھا جانا۔ میں اپنی ماں نو بیت اللہ دا طواف کرا رہا، پھر صفا مروہ دی سعی کراواں گا، مسئلہ یہ پوچھنا چاہنا کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا ہے؟ توجہ کیا میں اپنی ماں دا حق نہیں تسی نہیں بولے، کیا میں اپنی ماں دا حق، کیا میں اپنی ماں دا حق؟ حیران ہو گئے میرے عبداللہ بن عمر، حیران ہو گئے عبداللہ بن عمر، اور یار کنج دیا گلہ کرنا ہے کدے جمن والی ماں دا بھی حق ادا ہویا ہے، جڑی ماں نے جان جو کھندر پا کے تنو جڑیا ہے، جڑی ماں نے جان جو کھندر پا کے تینو جڑیا ہے۔ یہ لگدا تسی نہیں ہے، ضرور سن لے رہے، چلو آگے چل کے سنا دینے ہیں، ہن آئے جو ہوگے کدے واسطے ہیں؟ حضرات توجہ فرماؤ ذرا، اللہ اللہ اللہ، تو پوچھنا ہے میں ماں دا حق طواف کرا کے ادا کر دیتا، کدے ماں دی بھی حق ادا ہوئے نے؟ ہاں، تینو اللہ نے بڑی وڈی نیکی عطا فرمائی، تینو اللہ نے بڑی وڈی نیکی عطا فرمائی، اللہ سونے میں تیرا شکریہ ادا کرنا، مینو فقیر نو بھی اللہ نے اے نیکی عطا فرمائی، میں ماں دا ہاتھ پڑھ کے رمضان دی 27ویں رات اپنی ماں نو طواف کرایا، اپنے باپ نو طواف کرایا، تو انو سنا رہے ہیں تسی بھی نیکی کر لو۔ او جوانو بڑا کمایا مراسیاں تے سٹیا، بڑا کمایا تے ڈوما تے سٹیا، بڑا کمایا تے بہن واجیاں تے سٹیا، نا چنگے کما تے لایا کر، ماں نو حج کرا دے، باپ نو حج کرا دے، ماں نو عمرہ کرا دے، باپ نو عمرہ کرا دے۔ اللہ اللہ توجہ میرے ول فرماؤ ذرا، اللہ پاک نے تینوں بڑی بڑی نیکی عطا فرمائی، اپنی ماں نو طواف کرا رہے ہیں، تے جے ماں دا حق پوچھنا چاہنا ہے نا، توجہ میرے ول، جے ماں دا حق دا پوچھنا چاہنا ہے، جدو تیری ماں نے تینوں جڑیا سی، جدو تیری ماں نے تینوں جنم دیتا ہے، تیرے جنم دے ویلے تیری ماں نے ایک ٹھنڈا سا پریا، تیرے جنم دے ویلے تیری ماں دی ایک ہائے نکلی، تیرے جنم دے ویلے تیری ماں دے ٹھنڈا ہوکا نکلے آئے، حالے اس ٹھنڈے ہوکے دا مول نہیں مڑیا، اس ٹھنڈے ہوکے دا بھی، او جڑی تیری ماں نے تیرے جنم تے ہائے کی تھی، آلے تے او دا مول نہیں تریا۔ کیڑے حق دیاں گلہ پوچھ رہے ہیں کہ میں ماں دا حق دے چھنے؟ ماں دی ہستی کوئی اتنی معمولی نہیں ہے۔ میں اکثر کیا کرنا، ساری دنیا تو بہادر میرا نبی، ساری دنیا تو دلیر میرا نبی، ساری دنیا تو مضبوط اصحاب والا میرا نبی، اتنا بہادر تے دلیر ہے جدو لنگ دیا ٹپ دیا بستی ابوا تو گزر دے، امی آمنہ دی ٹیری نظر آن دی، اتنا بہادر نبی بھی روڑ لگ جاندہ سی، رو پہندے میرے نبی، ماں دی قبر ویکھ کے رون دے رہن دے، سوچ دیتے ہونگے نا، آج ماں آمنہ دنیا تے ہوں دی، ویخ دی میرے پتر محمد نو اللہ نے کنے پاگ لائے، پوری دنیا تے میرے شہزادے محمد ہی اللہ تمہیں پا دیتی۔ اللہ اکبر اللہ۔ سعودی ایک دفعہ میری تقریر سی یمبو شہر اندر، یمبو مکہ مکرمہ تو کوئی 400 کلومیٹر، راستے اندر میں ساتھی نو کیا ڈرائیور نو ہے یار کوئی تاریخی مقام آئے تو میں نے دسی، انہوں نے کہا قاری صاحب روڈ تو 30 کلومیٹر سیر تے جانا پائے گا، بستی ابوائے نبی پاک دی امی آمنہ دی قبرے میدان بدرے، میں کہا یار تقریر تے عشاء تو بعد ہے، میں نبی پاک دی امی دی قبر بھی ویکھنی ہے، میں میدان بدر بھی جانا۔ مالک لے گیا، حضرات اے دین دیا برکتاں، قرآن دیا برکتاں، میرا مولا اوتھے لے گیا جتے ساڑھے خیالات بھی نہیں جا سکتے۔ 1996 اندر بیت اللہ چ بیٹھے مولانا منظور صاحب تے میں تے اینج کر کے نا پرانی گل، مولوی صاحب اینج بیٹھے تے خانے کعبے والے ویکھی جان، بابے بلال دی گل، میں کول بیٹھا تے میں وے ہلایا، میں کہا مولوی صاحب ادھر ہی ویکھی جاندے کوئی ساڑھے نال بھی نمبر ملاؤ، کوئی ادھر بھی گل کرو۔ میں کہا کوئی ساڑھے نال بھی نمبر ملاؤ، یقین کرو مولانا منظور صاحب کہنے لگے قاری صاحب سوچن دیا یہ قرآن دی نوکری نہ کیتی ہوندی سانو اس تے کنے آن دینا سی، قرآن دی نوکری نہ کیتی ہوندی سانو اس تے کنے آن دینا سی۔ ویران زندگی تھی میں خاک چانتا تھا، ویران زندگی تھی میں خاک چانتا تھا، مولا تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا۔
سنیے نوکر بن جاؤ ماپیاں دے، خادم بن جاؤ ماپیاں دے، اللہ ذوالجلال تانوں اللہ تانوں عزتاں دے تاج عطا کر دے گا۔ سنیے ذرا جناب عبداللہ بن عمر نے فرمایا کیڑے حق دیاں گلاں کرنا ہے، جس ویلے تیری ماں نے تینوں جڑیا سی جیڑا ٹھنڈا ہوکا تے ٹھنڈا ہا پریا ہائے کیا سینا، حالے اس ایک جملے دا مول نہیں مڑیا، اللہ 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 سوچی بھی نہ میں ماں دا حق ادا کر چھڑیا ہے۔ اسے بات میں ایک جملہ پیار دا کہنا چاہنا کہ عظمتاں کی سناوا ماں دیا، جنہاں نے ماں دا پیتا ہے کھول کے کہو سبحان اللہ۔ چپ روے جڑا فیڈر تے پڑیا چپ روے، اوے عظمتاں کی سناوا ماں دیا، اوے تار دندیاں نے دعاواں ماں دیا، اوے تار دندیاں جے تار دندیاں جے دعاواں ماں دیا۔ یار جدو کر جائے گا جوانا کر جائے گا، چلو آج تے ماں ستی ہوئے گی یا جلسہ سنائی ہوئے گی، اللہ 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 اے جملہ یاد کر لے، جملہ یاد کر لے، اپنے گھر دے آنگن اندر تردا پھردا کہیں راتی کاری خالد کہہ رہا سی عظمتاں کی سناوا ماں دیا، تار دندیاں نے دعاواں تے ماں بھی سن کے راضی ہوئے گی۔ اللہ کرے انج دے جلسے ہوندے رہن، ساڈے پتر ماپیاں دی خدمت کردے رہن، ساڈے بچے نیک ہو جان، ماں باپ دے تابعدار بن جان، ماپیاں دے خدمت گزار بن جان۔ اللہ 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 توجہ میرے ول فرماؤ، لال پیارا جب تائی کر نہیں آ جاوندا، لال پیارا جب تائی کر نہیں آ جاوندا، رین بوئے تے نگاواں ماں دیا، رین بوئے تے نگاواں ماں دیا، رین بوئے تے اے دسو بھی میں انہوں آخری بری بلایا جائے کہ پھر بھی بلایا ہے تے سارا کچھ آج ہی سن لینا ہے تے میں پھر آ جاؤں گا۔ حضرات گرام جدو میں پچھلی تقریر کر کے گیا سا بڑا اوکھا گھر پہنچا سا، ادوں دا مینوں 649 یاد۔ حضرات گرامی توجہ فرماؤ توجہ، ایک پٹرول مک گیا ایک تند بڑی تے اسی ایڈے رات تنگ ہوئے اللہ اللہ کر کے پتوں کی پہنچے تے دعا کرو اللہ تواڈے پنڈ نوں آباد رکھے شاد رکھے۔ تواڈے پنڈ دی ایک تقریر میری پہلی جدو عمر دراز نے بلایا سی نا، سیرت یوسف علیہ السلام نیٹ تے بڑی چلدی، لوگ پوچھتے ہیں وہ کتھوں دیئے وہ کتھے 49 چاک کے۔ حضرات گرامی گل بڑی پیار والی، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، یاد جد آیا جدائیاں ماں دیاں، او یاد جد آیا۔ میرے پاک نبی سفر کر رہے نے، چل دیا بوا بستی آئی، آپ دے صحابہ بھی نال نے، آپ نے فرمایا سنگیو رک جاؤ، اے میرے پروانے رک جاؤ۔ اللہ اللہ صحابہ رک گئے۔ نبی پاک دی امی آمنہ دی جتھے قبر ہے نا اس پنڈ دا نا ابوائے، ابوا ریکستانی علاقہ، ریتلا علاقہ، ریت دے ٹیلے، ریت دے صحرا۔ اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم روڈ تو ذرا ہٹ کے ایک ریت دا ٹیلا اچھی جگہ ہے، پہاڑی نوائے، آپ اتے چلے گئے، اتے جا کے نبی پاک زارو کتاروں پہ بیان کرنے والا بیان کر دائے، فبکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابکا من حولہ، آپ اتنے دردنار ہوئے، اتنے دردنار ہوئے، اتنے غمنار ہوئے، آپ دے صحابہ بھی رون لگ پہ، آپ دے صحابہ بھی رون لگ پہ۔ جدو نبی پاک نے کھیاں صاحب کی دیا، آنسو مبارک صاحب کی تے، ایک پروانہ پوچھتا ہے سونے ہو، ایک کیڑا پیار والا جی ستا ہے، ایک کیڑی محبت والی ہستی ستی ہے، ایک کیڑا پیار والا جی ستا
ستا ہے جی یاداں نے جناب نے اتنا روایا ہے. آپ دی پھر آواز پر آئی, اکھیاں پھر دوبارہ ڈبڈبان لگ پیاں. آپ نے فرمایا یہ 6 سال دا چھوڑ کے جان والی میری امی آمنہ ستی ہے. پھر نبی پاک نے ساری گل سنائی. میری ماں مینوں مدینے میرے ابا جی دی قبر تے لگئی, اوتھے اسی کئی دیہاڑے رہے, اللہ اللہ پھر آئے تے مکے جا رہے ساں. ایتھے جا کے میری امی نو بخار ہو گیا, بخار بڑھتا گیا, مرض بڑھتا گیا. جو دعا کی آخرو ویلا آ گیا جڑا سب تے آن والا ہے, آخرو ویلا آ گیا جڑا سب تے آن والا, اللہ اللہ, آخرو ویلا آ گیا جڑا سب تے آن والا ہے. اللہ اکبر کبیرہ. کسے رہنا نہیں اس دنیا تے, اے دنیا تے ویرو پرائیے, اے دنیا تے سجنو پرائیے. پاویں زندگی 200 سال ہوئے, ایک روز جدائی جدائی ہے, ایک روز جدائی جدائی ہے. ماں باپ تو بچڑے کھو لیندی, اولاد نو موت یتیم کرے, اولاد نو موت یتیم کرے. یاراں تو یار نکھیڑ دیے, پیڑاں تو کھولن دی پائیے. پاویں زندگی 900 سال ہوئے, ایک روز جدائی جدائی ہے. اللہ اللہ, موت نے میرے پاک نبی دی امی کھو لئی. اللہ اللہ, مسلمانہ 6 سالاں دی عمر میرے محبوب دی, 6 سالاں دی عمر میرے پیارے نبی دی. ہے بھی مسافری, ہے بھی بے وطنی. اللہ اللہ, پردیس دا علاقہ ہے, مکہ مدینہ پیچھے رہ گیا, مکہ بڑی دور. میرے پاک نبی دی امی آمنہ چڑھ گئی, قبر بنائی گئی, علاقے والیاں قبر بنائی. میرے نبی ویندے رہے, آپ تے ویندیاں آپ دی امی جان لاد اندر اتارے آ گیا. اللہ اللہ, میرے نبی دی قبر, میرے پاک نبی دی والدہ دی قبر مبارک بنائی گئی, مٹیاں پائیاں گئیاں. آپ نے اکھیاں نال سارا منظر دیکھے آئے, اکھیاں چو ترپ آنسو جاری. اللہ اللہ, حضرات توجہ فرماؤ ذرا. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اے آپ دیداؤں کی ساری داستان سنایا کر دے کہ 6 سال دا میں محمد سا, میری ماں آمنہ چھڑ گئی. اللہ اللہ, اور اتنا بہادر نبی, اتنا دلیر نبی ہے, مگر جدو بھی اتھو گزر ہوئے ماں دی قبر دی زیارت کی تھی تے سرکار دیاں اکھیاں چ اتھرو آ گئے. رو پیا میرا محبوب, رو پیا ماں دی ٹیری ویکھ کے. تو کی سمجھیا ماں؟ کسی نے ابے دی قبر دا ہی نہیں پتا, کسی نے ماں دی قبر دا ہی نہیں پتا, ماں دی قبر دا نہیں پتا, باپ دی قبر دا. میرے والدین دی قبر اللہ جنت بنائے. میں جدو اپنی والدین دے آبائی بستی جانا نا, سب تو پہلے میں گڈی قبرستان کو بریک لانا, اپنے ماں باپ دی قبر تے دعا کرنا, پھر اپنے بھراواں نوں جا کے مل. میرا پہلا کر میرے ماں باپ دا ہے. کیا سمجھتے ہو حضرات؟ قدر کرو ماں باپ دی, ادب کرو ماں باپ دا. لب دے پھرو گے اللہ دی قسم ماں نہیں لبے گی, لب دے پھرو گے, روندے پھرو گے, اے تہاڈی خاطر مزدوریاں کرن والا ابا نہیں لبے گا. آج میں کئی ویکھے منڈے 4 جماعتاں پڑھ جاننا, انہاں نوں نہ ہن چمڑے دی جُتی پان والا تے دھوتی بنن والا ابا ہی چنگا نہیں لگدا. انہاں نوں ابا چنگا, پریشان ہوندا ابے نوں ویکھ کے, بھی کو ابا ہے, ابا ہونا چاہیے شیخ رشید ورگا کوئی, یہ بھی کو ابا ہے. انہوں پنجابی بولنے والی ماں ہی چنگی نہیں لگتی, پنجابی بولنے والی ماں ہی چنگی نہیں لگتی. اپنے یاراں تے بیلیاں نوں اپنے باپ دا تعارف کرانا تو ہی سمجھدا ہے کہ منڈے کی کہن گے تیرا ابا پینڈو جے. جاؤ چلیا بد نصیبہ, تینوں پتہ ہی نہیں اس بڈھے باپ دیاں دعاواں نال تو ایتھے پہنچے ہیں. یاد رکھ لو, پرا نہیں چاہتا کہ میرا پرا ترقی کرے, میرے تو آگے بڑھے. باپ چاہتا ہے کہ میرا بیٹا میرے تو آگے نکل جائے. جائے کہ نہیں؟ 2 پرا نے ایکو ماں دے پیڑ چو جنم لے آئے, ایک تھوڑا جا اتا جاندا ہے, دوسرا سڑدا ہے. ایک دی اولاد ترقی کر دیے, دوسرا حسد کردا ہے. ایک دنیا تے رشتہ باپ دا ہے, جیڑا چاہتا ہے میری اولاد
میرے بیٹے میرے نالوں آگے نکل جان. باپ ٹیچر ہے, ابا چاہتا ہے میرا پتر ڈیو ہونا چاہیے. باپ پولیس والا ہے, ابا چاہتا ہے باپ چاہتا ہے میرا بیٹا ڈپٹی کمشنر ہونا چاہیے, میرا بیٹا پروفیسر ہونا چاہیے. اللہ اللہ اللہ, ہر باپ اپنی اولاد نو اپنے نالوں آگے نکلدا ویکھنا چاہتا ہے. مسلمانہ قدر کر اپنے باپ دی. ایک جملہ جو اجازت دے تے ماپیاں دے بارے کہاں, دھیان میرے ول فرماؤ, توجہ میرے ول فرماؤ. اللہ اللہ اللہ, میں جواناں نو مخاطب ہواں گا, او جوانوں میرے ول دھیان کر لو. اللہ اللہ اللہ, میرے پاک نبی نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنہ, 3 قسم دے بندیاں دا جنت چ داخلہ بند, 3 قسم دے بندے جنت نہیں جان گے. اللہ اللہ اللہ, سونیا کیڑے کیڑے 3 قسم دے بد نصیب. آپ نے فرمایا سب تو پہلا العاق لوالدی, ماں باپ دا نا فرمان نہیں جائے گا. اللہ اللہ اللہ, والدیوس, بے غیرت بندہ جیدہ حیا مر گیا ہے, جیدی غیرت مر گئی ہے, جیدی بہن بیٹی ننگے چہرے بازاراں چ پھرے, جیدی بیوی ننگے چہرے بازاراں چ پھرے, جیدی غیرت مر گئی, جیدہ حیا مر گیا, جیدی بہن جیدی بیٹی بیوی ویاواں تے نچدی پھردی ہے, ایدا حیا مر گیا ہے. جیڑی براتیاں تے پھول پئی سڑدی ہے, موویاں بنوا رہی ہے, ہائے اللہ میری توبہ. آپ نے فرمایا جیدی غیرت مر گئی, جیدہ حیا مر گیا, وہ دیوس کدے جنت نہیں جائے گا. اور تیسرا نبی پاک نے فرمایا والرجیلہ, ہو کے عورت مرد بڑھن دیاں کوشاں کرے, مردہ دی مشابہت کرے, اے عورت بھی کدے جنت نہیں جائے گی. اے حدیث نبی پاک دی. حضرات قدر کرنی ہے اپنے ماپیاں دی. گل کر رہا سا جواناں نال, ہن جوانوں میرے ول دھیان کر لو, اپنے کنا دے دروازے میرے ول کرو ذرا, میں گل کوئی سمجھانا چاہ رہا. کریمان نساواں دا, کریمان نساواں دا, 49 والے جڑا والے کریمان نساواں دا. میں کی کیا ہے کریمان نا ہلے نہیں آلے ہلے نہیں, کریمان نساواں دا. پہلا حق دین دئی, پھر حق پیو ماواں دا. پہلا حق دین دئی, پھر حق پیو ماواں دا. کریمان لساواں دا, کریمان لساواں دا. پہلا حق دین دئی, پھر حق پیو ماواں دا. اللہ اللہ اللہ, دھیان میرے ول کر ذرا. کدی خدمت چھوڑی نا, میں کی کیا ہے, او کدی خدمت چھوڑی نا. او پرائیاں تیاں نو 2-2 ہزار دے سی لوڑ پیجن والے آ, میں گل ماپیاں دی کر رہا. کدی خدمت چھوڑی نا, او کدی خدمت چھوڑی نا. ماں باپ نو رنج کر کے بیڑی بختہ دی روڑی نا. ماپیاں نو ناراض کر کے بیڑی بختہ دی بوڑی نا. او کریمان لساواں دا, پہلا حق دین دئی, پھر حق پیو ماواں دا. جملہ بڑے پیار والا, باقی سب افسانے نے. او یاریاں والے آ, دوستیاں والے آ, اللہ اللہ اللہ, ادھر ادھر کالا ملان والے آ. اے باقی سب افسانے نے, اے باقی سب افسانے نے, اے باقی سب افسانے نے. ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے. ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے. سارے مل کے کہہ دیو, ماں پیو اس دھرتی تے. ڈاکٹر بلال جی نے مسجدی جگہ دیتی ہے, اللہ والدین تے رحمتاں فرمائے. ہوڑی آمین کو. حضرات توجہ میرے ول فرماؤ, توجہ میرے ول فرماؤ ذرا. باقی سب افسانے نے, ماں پیو اس دھرتی تے انمول خزانے نے. کریمان لساواں دا, کریمان لساواں دا.
اللہ اللہ پہلا حق دین دئی پھر حق پیو ماواں دا. ایک جملہ بڑے پیار والا تیرے سینے ٹھنڈ پہ جائے. بڑا شان پیو ماواں دا. اس واسطے نہیں کہ قاری خالد بیان کر رہا ہے, اس واسطے کہ اللہ دا قرآن بیان کردا ہے, میرے نبی دا فرمان بیان کردا ہے. بڑا شان پیو ماواں دا, اوہ بڑا شان پیو ماواں دا. ماں پیو دے ہوندیاں کی اور ڈر تتیاں ہواواں دا. ماں پیو دے ہوندیاں کی ڈر تتیاں ہواواں دا. کریمان اللہ ساواں دا. دل سوچ کے ڈر جاوے, دل سوچ کے ڈر جاوے. ماں پیو دے مرن کولوں بندہ پہلے جو مر جاوے. ماں دا جنازہ نہ ویکھنا پوے. حضرات ایک دردی گل کیتی ہے نا, موت نے تے جدو آنے ادو ہی آنے. او چاوے بلان والا چاوے تے پوتے نو پہلے بلا لوے, دادے نو بعد اندر بلا لوے. مرضیاں میرے رب کریم دیاں نے. او چاوے تے پتر نو پہلے بلا لوے, باپ نو بعد اندر بلا لوے. مرضیاں میرے اللہ دیاں. او چاوے تے پوتے نو پہلے بلا لوے, دادی نو بعد اندر بلائے. مرضیاں میرے اللہ دیاں نے. اللہ اللہ ہر ویلے تیار رہا کر موت واسطے. مسلمانہ جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں, آج قدر کرو گے کل تہاڈی اولاد تہاڈی قدر کرے گی. آج قدر کرو گے کل تہاڈی اولاد. دل دماغ حاضر جو ہونا, پہلے طرح چٹکا تو نہیں لگے گا. ایک بندہ انہوں اللہ نے پتر دیتا تے باپ دا بڑھا ہو گیا. باپ دا باپ بڑھا ہو گیا. لو جی انہیں گھر چ برتن رکھے نے, چبا جہا گلاس, ٹوٹی جی کولی, میلا جہا پونا تے پرانی جی چھابی. کنیاں چیزاں ہو گیا. یہ روٹی کنوں دیندا ہے؟ ابا جی. ابا جی تے بیگم ڈنر سیٹ, ڈائننگ ٹیبل, بیڈ روم ہے. ادھر پتر شہزادہ بیٹھا ہے, ادھر آپ بیٹھا ہے, ادھر بیگم بیٹھی ہے. اے سلاد پیا ہے, اے رائتا پیا ہے, اے سویٹ ڈش, اے فروٹ ڈش پئی ہے, اے فلان ڈش پئی ہے. تے ٹوٹی جی چبی جی کولی تے میل دا ماریا پونا تے پیڑا جا گلاس. ایک کھانا دے کے پتر نو کہندا جا دادا ابو نو دے کے آ. گل سمجھ آ رہی؟ سارے نو آ رہی؟ جے ہون نہ آئی تو پھر قیامت تو پہلے نہیں آنی. جے ہون نہ آئی پھر قیامت تو پہلے نہیں. میں ٹائم پاس کر نہیں آیا, میں جوانوں تواڈے دروازے تے دستک دے کے تانوں چنجھول کے ماپیاں دے پیراں چ بٹھان آیا. اساں خدمتاں کیتیاں نے الحمدللہ. اللہ دا شکر ہے, اللہ دا شکر ہے. دعاواں لیاں نے ماں کولو, دعاواں لیاں نے باپ کولو, بیت اللہ چ جا کے دعاواں لیاں نے. جدوں میں اپنی ماں نو لے کے گیا نا, ساری دنیا اپنے واسطے دعاواں کر دی. میری ماں میرے واسطے دعا کر, اللہ میرا پتر لے آئی, میرے پتر نو بلائی رکھی, بلائی رکھی. قاری خالد نہ مربیاں دا مالک نہ کلیاں دا مالک. الحمدللہ میرے مولا نے میں 21 واری اللہ دے اپنے گھر بلایا. کوئی قلعے نہیں, کوئی مربے نہیں, کوئی کارخانہ نہیں, کوئی فیکٹری نہیں. ویران زندگی تھی, میں خاک چھانتا تھا. تیرے قرآن سے پہلے مولا مجھے کون جانتا تھا. مدینے اندر اللہ نے تقریرہ دا موقع دیتا, مکہ پاک اندر اللہ نے بیان دا موقع دیتا. لو دعاواں اپنے ماپیاں تو لو. اج ماں روندی ہے, پتر میں تنگ کردا ہے. باپ روندا ہے, پتر نے میرا جینا حرام کیتا ہے. ایسے پتر نو چاہیے کسے گندے گٹر چ ڈب کے مر جائے جدے کولوں دی ماں تنگ ہے, جدے کولوں دا باپ تنگ. لو اج تانوں ایک گر دی گل دس جاواں, یاد رکھنا. پہلی گل تے کہ باپ نو زندگی چ جائیداد تقسیم نہیں کرنی چاہیے. باپ نو اپنی زندگی وچ جائیداد تقسیم سارے بولو جے کرنی ہے تے جنی جنی پتراں نو دے اونی تیاں نو بھی دے. پتراں نو کلا کلا آیا ہے تے تیاں نو بھی. اے نہیں ہے کہ پتر کلا لے جائے بیٹی نو دوڑا ملے گا, اے نہیں ہے. اے مسئلہ ادو ہوئے گا جدوں وراثت بڑھے گی, بندہ فوت ہوئے گا. حضرات تے جے انہیں تقسیم کرنا ہے اپنی زندگی وچ توجہ ہے,
लो बराबर बराबर दे रहे हैं। एक वेर गया नहीं आ जड़ा न्याई वाला किला है ना ये महंगा विकना मैनू दे। अब्बा दा पुत्र जड़ी मैं वंड कर दी है ना मेरी वंड नू कबूल नहीं नहीं तू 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 वंड कर दी तू को अरशा तो आया है प्यो होएगा ते घर होएगा जाए बद दिमागा तेरे दिमाग ने कम ही नहीं किया। सुन लो मां बाप जे कह ना पुत्र तू साड़ी हर गल मनी है जा बच्चे असी तेरे ते बड़े खुश हाँ तेरे ते बड़े खुश हाँ तेरे ते बड़े अल्लाह दी कसम तेनू घट कीमत वाली शै भी लभ गई कबूल कर ले जड़ी दौलत अल्लाह तेनू दे छड़ी ओदी ते मिसाल ही कोई नहीं। तेरा अब्बा तेरे ते खुश जा रहा है तेरी अम्मी तेरे ते खुश जा रही बाप राजी जा रहा है मां राजी जा रही है बड़ी वड्डी सादत से। लो जी जा पुत्र दादा बनू रोटी दे के आ उन्हें सवेरे भी जाना शामी भी जाना सवेरे भी जाना शामी। अब्बे ने रोटी कित्थे बह के खानी पता है डाइनिंग टेबल ते बेडरूम च ओ जिथे बकरी बनी होंदी है ये चौकीदार बिठाया है जेड़ी कल आई है वो घर दी मालक है ते जिन्ने हड रोल के इत्थे तक पहुंचाया ओनू बेचारे नू बूह अगे बिठाया जिवें चौकीदार बैठा है बाप की कदर की। लो जनाब एक दिन अब्बा फौत हो गया इन्हें बिस्तरा कट्ठा करके दीवार ना ला के उत्थे फूड़ी विछा दी फातिहा खानी वाले ते अल्लाह का हुक्म कहने वाले ते ओ जेड़े अब्बे दे भांडे सन ना गिलास कौली छाबा पौना वो बिस्तरे दे विच। 3 दिन गुजरे वो बच्चा जेड़ा रोटी लियांदा सी ना उन्हें भांडे कड्डे कौली गिलास पौना छाबा उन्हें रख के ना शीशे वाली अलमारी च रखा जिथे दूसरे डिनर सैट पे ओदी नजर ओए और ये किसने रखे पापा मैंने रखे क्यों रखे पापा दादा बू तो दुनिया से चले गए तो जब मैं बड़ा होऊंगा मेरे बच्चे होंगे आप उस वक्त दादा बू होंगे ना तो फिर मैं अपने बच्चों को दिया करूंगा जाओ दादा बू को रोटी दे के पापा मैंने आपके लिए रखे हैं। ये बाबे बच्चे ने बदला नहीं लिया बच्चे ने किसे पढ़ाया नहीं बच्चे ने किसे सिखाया बच्चे का ज़हन बन गए कि जेड़े बुढ़े होंदे ने उन्हां दे भांडे इहो जिहे होंदे ने जेड़े बुढ़े हो जाण उन्हां दे भांडे। पापा जब आप बूढ़े हो जाएंगे ना तो मेरे बच्चे होंगे मैं अपने बच्चों को रोटी डाल के दिया करूंगा जाओ किसको दे के आओ तो ये आपके लिए मैंने रखे हैं। फिर उदी दिमाग ने कम किया मैं हुण तक की चवला मारदा रहा मैं अपने बाप नूं नाल बिठा के खांदा खवांदा मैं बुरकियां तोड़ तोड़ के अब्बे दे मुंह च पांदा मैं केले छिल छिल के अब्बा जी नूं पेश करदा मैं सेब छिल के कट के अपने वालदे ग्रामी नूं पेश करदा अब्बा जी लो सेब खाओ लो केला खाओ अब्बा जी मैं तुहाडे वास्ते जापानी फल ले बड़ा नरम जे हजरात तेरे बाप दा दिल खुश हो जांदा दुआवां दे के तेरे कोल जांदा। ओ आज मेरे मुल्क के पाकिस्तान का अलमिया है बाप नूं 10 रुपये देने वास्ते तैयार नहीं 150 देने वास्ते तैयार नहीं केला सेब फ्रूट तो बड़ी दूर की गल है ते जदों अब्बा मर गया है जड़ा वाले दी सारी मंडी दा फ्रूट लिया के कट के बरादरी नूं खवाई जांदा है जी अब्बा बख्शाना है हाय अल्लाह मेरी तौबा ओ जिन्नू खवाना सी ओ तरसदा टुर गया है हुण बरादरी नूं फ्रूट खवाण लिया है हुण बरादरी दे पेट भरन लिया है करीमान लसावां दा करीमान लसावां दा पहला हक दीन दई फिर हक प्यो मावां दा। अल्लाह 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 हजरात जड़ी बात मैं करना चाह रहा अल्लाह अकबर कबीरा मेरे पाक नबी जनाब मुहम्मदुर रसूलुल्लाह यार कह दो सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम आपने फरमाया जेड़ा बंदा मापिया की खिदमत करेगा माँ बाप की इज्जत करेगा माँ बाप का अदब करेगा मापिया नाल नेकी करेगा अल्लाह पाक नूं 2 फायदे अता फरमाएगा एक तो फायदा अल्लाह देगा अल्लाह उहदी रोजी अंदर बरकत फरमाएगा और दूसरा अल्लाह पाक उहदी उम्र अंदर भी बरकत फरमाएगा अल्लाह की रोज़ी अंदर भी बरकत फरमाएगा अल्लाह की उम्र अंदर भी बरकत फरमाएगा। आखिरी गल ध्यान नाल सुन लो हजरत शेखुल कुरान खतीब पाकिस्तान मेरे स्टेज की रौनक ते बहार मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी अद्धे रखिया रहमतुल्लाह रो रो के सुनाते होंगे सन जो पाकिस्तान बनया ना तो मैं पाकिस्तान आन लगा तो अपने अब्बा जी मैं नाल लिया
میں سوچا میں مجھ کھول لواں، میں گاں کھول لواں، میں صندوق چک لواں، میں کوئی بسترے لے لواں. پھر میں سوچیا جے میں اے چیزاں لئیاں تو میرے ابا جی کون چکے گا؟ دفع کرو، ساری چیزاں اللہ دے گا، بس میں ابا جی نو لے کے جانا ہے. کینوں لے کے جانا ہے؟ کینوں لے کے جانا ہے؟ مولانا فرماتے نے میں سامان دا پریا صندوق چھڑیا، میں بسترے دیا پریاں پیٹیاں چھڑیاں، میں قلعے تے بچے مال ڈنگر چھڑے، سب کچھ چھڑ کے بڈھڑے باپ نو موڈے تے چک لیا. میرا باپ گینٹھیے دا مریض چل نہیں سی سکدا، میں موڈے تے بٹھایا، گرمی حبسے، مگر میں اپنے باپ نو لے آ رہا. تے جویں جویں میرا پسینہ نکلدا ہے، ابا جی تلک دے میں اتے کر لیندہ، ابا جی تھلے آدھے اتے کر لیندہ. تے میرا باپ دعاواں دیندا ہے، او محمد حسین پترا مینوں چایا ہی، مینوں بڈھے پیو نو چکیا ہی، جا تینوں دنیا تلیاں تے چکی پھرے، جا تینوں دنیا تلیاں تے چکی پھرے. اللہ واللہ اللہ اساں ویکھیا اے رات 2 بجے شیخ القرآن دا انتظار ہو رہے، حضرت شیخ القرآن دا خطاب ہونے والا ہے. اللہ واللہ اللہ او مسلماناں جے اج ماپے زندگی نے قدر کریا کر، نہیں تے پھر یاد رکھو ویلا آن والا ہے، قبر اندر پھرے گا، قبر اندر تے لوگ کتنوں آ کے دسیا کرنگے آ قبر ہی تیرے والد دی. اے شیخ القرآن کے اندر سر اے قبر ہی تیرے والد دی اور تیری ماں دی ہے جڑی لاڈ لڑان دی ٹر گئی ہے، جڑ سک گئی ٹھنڈی چھا دی ہے. آ سب تیرے ہی پیڑا پراواں دی آبادی قبرستان دی ہے. اللہ واللہ اللہ حضرات تو جو فرماؤ ذرا، ماں باپ اللہ پاک نے انمول اور جی دے گھر وچ ماں زندہ ہے، باپ زندہ ہے، او دے گھر وچ دعاواں دا چشمہ جر رہا ہے، او دے گھر وچ دعاواں دا. تو سجے کبے جاننا ہے جی میں اتھے چلیا دعا کرانا، میں اتھے چلیا دعاواں دا ٹیپو چھڑی جاننا ہے، چشمہ ہی چھڑی جاننا ہے. ماں کھولو دعا کرا. امام کعبہ اللہ تنو کعبے لے جائے. چلو کعبے دا ذکر آئے تو میرے پرا دی چٹوی یاد آگی. واہ سال پہلے میں جملے بنائے سے سنا دیا. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے. لگ دے تسی تھک گئے ہو میں اپنے واسطے مانگ لینا. اللہ او دن چھیتی آوے کاری خالد مکے جاوے، ہر مومن مکے جاوے، کتے زندگی مکنا جاوے، ہر مومن مدینے جاوے، میرا شیر مدینے جاوے. سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے کملی والا، سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے میرا کملی والا. اللہ سانو بھی صدقے اوتھے، اللہ سانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے. مدینے دیا پیاریاں گلیاں جتے لایا نبی جی تلیاں، جتے لایا نبی جی تلیاں، جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پجاوے. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، کتے زندگی مکلا جاوے، ہر مومن مدینے جی. او نہیں ہو او ماں دی شان جو سنائی سان تے موٹ سنائی سان. اے جھوک دادو تو ہے انہاں دی بولی چ بولنا پوندا. موری عبدالسماد اے بچہ نات پڑھ رہے سی اینو والے دا سی، موری عبدالسماد تو دسی اینو والے دے مزاحیہ بندے سی، شغلی بندے پوترے سے انہوں دے. او نا میرے کو آئے گرمی چ تے میں بڑا خوش ہے، یا اللہ تیرا شکر، نیک بندہ آیا، مہمان آیا، خدمت کرانگا اجر ملے گا. مہمان آوے تے محبت کریا. لو جی میں پوچھ بیٹھا، شغلی بڑے سی، میں پوچھے مولانا ٹھڈا پیس ہو کے تتا، ٹھڈا پیس ہو کے تتا. تو شغلی بڑے میں نے آتے کاری صاحب ہو ٹھڈا لایا تتے نہ ٹکر کھا کے نہیں بڑھ لئی سا. ٹھڈا لایا ہو تتے نہ ٹکر کھا کے نہیں بڑھ لئی سا. لو جی جو اللہ میں نے توفیق دیتی میں خدمت کی تھی تے جدو جان لگے نا میں ایویں کہہ بیٹھا مولانا دعا کرنا.
مولانا نیکاں کو دعا کروا لیا کرو، نیکاں کو دعا، پر چنگی گل تے اے آ کہ دعا کروان نالوں دعا لیا کرو، دعا کسی نال پیار کرو گے دعا دے گا، کسی دی خدمت کرو گے دعا دے گا، کسی نیک بندے دی عزت کرو گے دعا دے گا، ماں دے پیر دباؤ گے دعا دے گی، باپ دے کندھے دباؤ گے باپ دعا دے گا۔ میں کیا مولانا دعا کرنا تو رج کے شغلی میں نے اللہ وڈے خطیب تھے تھک بڑا ہی بندے، میں کیا کی ہویا دعا دا کیا قاری صاحب کملا بندہ ہے، میں نے دعا کرن دی لوڑ ہی نہیں، آندر آپ ہی پیاں کر دیاں میں نے دعا کرن دی لوڑ ہی نہیں، آندر آپ ہی پیاں کر دیاں اور قاری صاحب جیسے میں بھکھا ٹکر کھادا چاشا پیتی، آندروں نے اس ویلے دی دعا شروع کیتی ہوئی ہے۔ دعا لیا کرو یار، نیکاں کو دعا لیا کرو، مسافرہ تو دعا لیا کرو، مسیتے مہمان آ جانے تو ایک دوجہ والے دیکھا تو روٹی لیا ہے، نہیں تو لیا فلانا تو لیا کہ تو مورا پایا ویچے، سارے کوشش کریا کرو، عزت کریا کرو، خدمت کریا کرو۔ لو جی بیان میرا ختم ہو گیا، تہاڈی فرمائش رہ گئی، او ادھار رہا ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، سارے نہیں بولے، ایک باری موڑ آکھو، میں پانی پین لگا تو اللہ تانوں حوض کوثر پہ آئے۔ ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نانے نال پیار کلا گہرا حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نانے نال پیار بڑا گہرا حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ماں جی دی فاطمہ تے بابا جی دا اہلیے، ماں جی دی فاطمہ تے بابا جی دا اہلیے، ہاشمی خاندان شان کی ڈی بھیلیے، ہاشمی خاندان شان کی ڈی بھیلیے، اچھائے گھرانا اچھا ڈیرائے حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نانے نال پیار کلا گہرا حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، آقا دے عقل دے آتے جدوں بیندے ہونگے، آقا دے عقل دے آتے جدوں بیندے ہونگے، نانے دے عقل دے آتے جدوں بیندے ہونگے، ویکھ ویکھ آقا جی دے صحابہ کہندے ہونگے، زلفہ حضور دی سرائے حسین دا، آقا دے عقل دے آتے جدوں بیندے ہونگے، ویکھ کے آقا دے اصحاب کہندے ہونگے، زلفہ حضور دی سرائے حسین دا، ہوٹ میرے آقا دیتے چہرہ حسین دا۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے۔